جیہڑا بلال سی نا، او سی عاشق۔ او کلمہ جیویں زبانی پڑھدا سی، اوویں دل وچ مندا سی۔ تے جیہڑا عبداللہ بن ابی سی، اے بے ایمان سی، منافق۔ اے کلمہ اتوں تے پڑھدا سی، مگر وچوں مندا کونی سی۔ ہاں، اے کافراں نال وی رل جاندا تے اے مومناں نال وی رلا رہندا۔ کافراں کول جانا تے آکھنا، سر، میں تہاڈے نال دا۔ جدوں واپس آؤنا ادھروں پھر کے مومناں دے کول تے آکھنا، میں جناب دے نال ہاں۔ ادھر وی رل جانا، ادھر وی رل جانا۔ تے اے کم بلال نہیں کیتا۔ حق، سبحان۔ اس آکھیا، سوہنا، سانوں مار مار تلواراں قیمہ کر دین، اگ چ ساڑ دین، پر اساں دوئی والا کھاتہ رکھنا ہی نہیں، اک بس۔ ہاں، ہن اللہ دے قرآن نا، اس داڑھی وی رکھی عبداللہ، نماز وی نبی دے مگر پڑھی، بھئی چھپ جاواں، مینوں پچھانن نہ۔ اے لعنتی نبی توں لکدا سی۔ اللہ قرآن وچ فرمایا، پہلا سپارہ تے اللہ تعالیٰ اینوں کھول دتا، منافقاں دیاں نشانیاں گنن دی اللہ ابتدا کر دتی۔ پڑھاں قرآن؟ سبحان۔ او میرا بھائی، اللہ دا کلام، پہلا سپارہ، اللہ رب العالمین فرمایا، وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ۔ اللہ دا کلام ہے، حق دا بیان ہے، نہ منن والا بے ایمان ہے۔ او میرا بھائی، اللہ کولوں توفیق منگ، بعد ساری توفیق دی۔ 8 گھنٹے فیس، 8 گھنٹے فیس بک چلاؤن وچوں کوئی 1.5 منٹ، 2 منٹ اللہ دے قرآن واسطے وی کڈھ لے، آخر جنت جانا ای۔ آ بھائی، 8، 8، 10، 10 گھنٹے فیس بک چل رہی ہے، ٹچ، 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 ٹچ۔ یہودی دتا ہے پھاہ، سکا لے جھوٹا عشق دا، تے کھا ہلارے، تے جا جہنم۔ جی، آ اکو ٹچ ارباں نوں، کھرباں نوں اینے لے کے جانا ہے، ارباں نوں اس ظالم نے لے کے جانا ہے۔ او میرا بھائی، آ ٹچ نے لگی ہے دنیا۔ ڈیڈھ ڈیڈھ، تن تن رات دے وج جاندے نے۔ آ شام دی روٹی کھا تے رات دے 3 وج گئے بیٹھے۔ یار، جس شام دی روٹی کھا تے 3 وجا دتے، صبح دی اذان ہون والی ہے، اے نبی تے درود نہیں پڑھ سکدا؟ کلمہ دی تسبیح نہیں پھیر سکدا؟ بے شک۔ محمد دا قرآن تے جس تے حسین علی اکبر وار ہے، قرآن نہیں پڑھ سکدا؟ میں تینوں پچھنا، قرآن کیوں نہیں پڑھدا، ٹچ کیوں چلاندا؟ وجہ دس۔ قرآن میں غیرت ہے، قرآن میں حیا ہے۔ قرآن ادب دا درس دیندا ہے، حیا دا، غیرت دا، خوف دا، سچ دا۔ تے ٹچ چ کی ہے؟ باہر دے کافر نے بغیر کپڑاں دے۔ اج نے رکھیا نا ایڈا لتر، 15,000 دا، کوئی 20 دا۔ اس میں قسم چک کے آنا، انہیں قرآن سنن واسطے نہیں رکھا۔ اگر کسے رکھا ہے، اللہ نوں حاضر کر کے کلمہ پڑھ کے کھڑا ہوئے کہ مولانا صاحب، میں نے قرآن کے لیے ٹچ رکھا ہوا ہے، ٹچ۔ کھڑا ہو۔ یہ صرف انگریز واسطے رکھا ہے، انگریز واسطے رکھا ہے۔ یہ انگریز دا میں بغیر کپڑاں نوں ویکھاں گا۔ 20,000 بھر کے جیہڑی قوم قرآن دی زیارت نہیں کردی، 20,000 بھر کے انگریز ویکھ رہی ہے۔ اے کلمہ پڑھ کے جنت دی طلبگار بیٹھی۔ جیہڑے مر گئے ہو سبحان اللہ آکھو، جیہڑے زندہ ہو ذرا زور نال آکھو۔ سبحان اللہ۔ اللہ سوہنے دا قرآن آیا، رب العالمین فرمایا، اے حبیب، منافق لوگ جدوں ایمان آلیاں نال ملاقات کردن، انہاں نوں آہدن، اساں تہاڈے نال ہیں۔ وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ، جدن شیاطین کول، کفار مراد نے، شیاطین توں کفار مراد نے، انہاں دے کول جا باہندے نے، آہدے نے تہاڈے نال ہے۔ مومناں نوں آکھنا تہاڈے نال ہے، کافراں نوں آکھنا تہاڈے نال ہے۔ ادھر وی پورے، ادھر وی پورے۔ اے دو رگے، دو رگے، جیندے کول جاونا، سر تمہارے ساتھ، ہم تمہارے ساتھ، ہم تمہارے، تے مڑ مارے کون؟ اللہ اکبر۔ جس کول جانا، سر ہم تمہارے ساتھ ہیں، سر ہم تمہارے، سر ہم تمہارے، سر ہم تمہارے۔ تے بلال اے کم نہیں کیتا۔ نہیں کیتا، بے شک، سبحان اللہ۔ ٹھیک ہے، ہن ایتھے مکا رہے آں کلمہ، آپاں اپنا ویکھیے، منٹ رہ گیا 14، جی کے بول سبحان اللہ۔ سبحان اللہ۔ آپاں وینے اپنا کلمہ۔ کوئی ساڈا کلمہ بلال والے بننے جا سانوں کھلواسے کہ عبداللہ بن ابی والے بننے؟ ساڈا اتے کہ وچ؟ کھولیے۔ اگر وچ کھلے مومناں والا تے آکھاں گے، اللہ تیرا احسان ہے، بھکھ دتی ہے، غربت دتی ہے، پر کلمہ تے مومناں والا دتا۔ آہا۔ تے اگر ایتھے ہے ہی کونی، کھلا ہی زبان تے، تے مڑ آکھاں گے، اللہ نبی دے صدقے دل اچ دے کلمہ، او دے جیہڑا تیری بارگاہ اچ قبول ہے۔ قبول۔ بے شک۔ کھولیے، ویکھیے۔ اج آپاں لا الہ الا اللہ پڑھنے، مومن تے نمازاں کتنیاں فرض ہیں؟ ہولے آکھو، ہولے۔ کوئی سن لے۔ ہولے۔ پنج فرض ہے۔ کیہڑی کیہڑی؟ صبح والی، ظہر والی، عصر، مغرب۔ مینوں تے کہیں دسیا وی، انہاں آکھیا ساڈے علاقے تے ہک سویر والی۔ او کیہڑا ہے؟ پنج فرض نے، فجر، ظہر، عصر، مغرب، عشاء۔ ہن کلمے پڑھن والا میرے ول ویکھے، منافقت پیا دسنا، منافقت۔ عبداللہ بن ابی اعتقادی منافق آ، اعتقادی عقیدے دے لحاظ نال یہودی آ، اساں عقیدے دے لحاظ نال مسلمان آں، لیکن ساڈے عمل وچ منافقت ہے، اون دے عقیدے وچ منافقت سی۔ آپاں صبح پڑھی، ظہر، عصر، مغرب، عشاء، عشاء پڑھ کے نا، کلمے والا مسجد وچ کھلا، تسبیح پھڑ کے لا الہ الا اللہ پڑھدا کھلا ہے، جتی پا کے بازار جا رہیا، لا الہ پڑھدا جاندا ہے، بازار جا رہیا، لا الہ پڑھدا جاندا ہے، کلمہ پڑھدا جا رہیا، تسبیح پھیردا جا رہیا ہے۔ اگے چوک آ گیا پنڈ دا، نال ہوٹل والا، او جناب اپنے ہوٹل تے نا فلم چلا کے بیٹھا سی۔ اے وی نال پھٹے تے بہہ رہیا ہے۔ آکھدا، ملک بشیر، ذرا آواز اچی کر، بہت خوبصورت فلم ہے، کتھوں لیاندی؟ ہن ہک فلم ہی ویکھی بیٹھا ہے، پنج نمازاں ہی پڑھی بیٹھا ہے تے ہک فلم ہی ویکھی بیٹھا ہے۔ نماز تے کون راضی؟ فلم تے کون راضی؟ جدوں نماز پڑھاں گے اللہ راضی، شیطان ناراض۔ جدوں فلم ویکھاں گے شیطان راضی، اللہ ناراض۔ ہک دی مناں گے دوسرا ناراض، تے آپاں ادھر بھی ادھر بھی، نہ خدا ملا، نہ وصال صنم، نہ ادھر کے رہے، نہ ادھر کے۔ اب جب میں نے زمین پر سجدہ کیا، زمیں سے آنے لگی صدا، تیرا دل ہے صنم آشنا، تجھے کیا ملے گا نماز میں؟ او میرا بھائی، اسلام افسانوی مذہب نہیں، اسلام نعوذ باللہ ڈرامہ نہیں، اسلام حقیقت ہے، حقیقت۔ تے آپاں تے الگ ہی ڈرامے تے گئے ہیں۔ وکھایا پنڈ والا نوں، اللہ اکبر، السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم، سر تے ٹوپی۔ بس گھر پہنچا، ٹوپی لاہ تے سٹ دتی چارپائی تے، تے چا تے او ریموٹ کنٹرول۔ بیگم، یہ والا ڈرامہ کیسا ہے؟ نہیں، آگے والا لگاؤ۔ نہیں، یہ والا نہیں، یہ انڈیا والا زی ٹی وی۔ بیگم، یہ زی ٹی وی والا۔ اچھا بیگم۔ آ کلمے آلے، آ بخشے بخشائے جنت پکی۔ لبھسی ایمان آلیاں نوں، لبھنی ایمان آلیاں نوں اے۔ آ بھائی، اج آپاں کرنے آں میلاد، ٹھیک ہے؟ اے منافقت، فلم، عمل، نماز بھی پوری، فلم بھی۔ اگر اساڈے کلمے اندر اخلاص ہوندا، اخلاص، نماز پڑھن دے بعد نماز بے حیائی توں منع کردی اے۔ اساں فلم نہ تے آپاں گھر ویکھدے، نہ بیلی دی بیٹھک تے ویکھدے، نہ چودھری دے ڈیرے تے ویکھدے، نہ دوست دی بیٹھک تے۔ جتھے طاقت ہونی، زور، اتھے منع کردے، پتر چلائے بیٹھا کر، بند کر۔ بدتمیز، میریاں بیٹیاں بیٹھیاں جوان، تینوں تمیز نہیں؟ انہاں دے سامنے بے حیائی دی فلم؟ بند کر۔ لیکن نہیں، کوئی منع نہیں۔ باپ وی فلم ویکھ رہیا ہے، بیٹی وی ویکھ رہی ہے۔ ہن میں جناب نوں پچھنا، منٹ رہ گیا میری گھڑی تے 10، جیندیاں بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اچھا، اللہ خیر رکھے جناب دی۔ اللہ آپ دے ایمان نوں اللہ قبول فرمائے۔ اللہ تعالیٰ آپ دی بزرگی دی قدر کردے، اللہ تعالیٰ آپ نوں بہت اعلیٰ ایمان عطا فرمائے۔ میرے بھائی، توجہ رکھو، اختتامی گلاں نیں، توجہ میرے نال رکھو۔ میں جناب نوں پچھنا، کل دا کل مجمع، کوئی انج دی فلم ہے، کوئی انج دی فلم ہے کہ جس دے اندر مسلمان دی بیٹی نوں سبق ملے کہ مسلمان کی بیٹی، تم مسلمان کے گھر میں پیدا ہوئی ہو، پانچ وقت نماز پڑھنی ہے، اللہ کے کلام کی تلاوت کرنی ہے، غیر مرد کے سامنے نہیں جانا، پردہ کرنا ہے، رات کو اٹھ کر تہجد پڑھنی ہے اور اپنے باپ دی عزت دی لج رکھنی ہے۔ کوئی بے ایمان، بے غیرت بندہ، بدمعاش کروڑ روپے تیرے قدماں دے اندر سٹ دے، ٹھوکر مارنی ہے، پر باپ دی عزت نوں داغدار نہیں کرنا۔ کوئی انج دی فلم ہے؟ کوئی نہیں۔ کیہڑی ہے؟ کیہڑی ہے؟ لڑکا آ رہیا یونیورسٹی، لڑکی جا رہی ہے یونیورسٹی، باغ نیں، پارک نیں جناب، سبزہ ہے، پھل لگے نیں، لڑکی آ رہی ہے، بستہ، اوہنے کتاباں پھڑیاں، لڑکا آ رہیا ہے۔ ایہہ میں جدوں بچہ ساں نا، آ جیویں بیٹھن بچے ساڈے آ چھوٹے، میں ویکھدا رہیا۔ اللہ توں بارگاہ توبہ کیتی، بچپن سی، نہیں سی علم، ہن تینوں منع کر رہیا۔ آ رہیا ہے، لڑکی جا رہی ہے، لڑکی دی کتاب ڈگ پئی، لڑکے نے چک کے دتی لڑکی نوں، اوہنے اوہنوں ویکھا، اوہنے اوہنوں۔ ایہہ فلم گھر وکھان دی ہے؟